السلام علیکم دوستو۔ ہیں، ایہہ کدی کتے ای ہوندا وا، ہر واری نہیں ہوندا آواز تے، ٹھیک اے۔ تے ویڈیو کبوتر دی نہیں ہیگی، ویڈیو ہیگی اک ایسے جنونی شوقین دی اج، جیہڑا کہ اپنا تہانوں اسیں چیک کراؤن لگے آں کہ آہ کردا جے شوق نواں نواں پیا اوہنوں کتیاں دا۔ بھائی ساڈے کول آؤنا ایتھے دیکھنے۔ اچھا، کھلانے دانے تینوں، کھلانے دانے۔ تے کوئی ٹائم ای نہیں لگدا ہیگا، بہرحال تھوڑا جیہا کوئی ٹرین تاں ہو گیا وا۔ آہ اڈ گیا جی ہن فیر۔ اوئے اوئے اوئے۔ اڈ گیا سی، فیر آ گیا۔ ہن اوہ دیوار تے چلا گیا۔ تے ایڈا ٹرین نہیں ہیگا، مطلب ایہہ سمجھو کہ ارسلان بھائی نے بہت ٹرین کر لیا۔ تھوڑی تے اینی محنت نہیں کیتی، ٹھیک اے، کیونکہ ٹائم نہیں سی لگدا ہیگا۔ کم ہیگا محنت دا، ویسے ٹرینڈ ہو جاندا ہیگا۔ اج تے بڑی عزت رکھ لئی، دوسری دفعہ آ گیا ویڈیو دے وچ، کال آ گئی سیگی۔ اچھا، ایہہ سمجھدا کہ میرے ہتھ چ دانے آ تے اس کر کے آندا ہیگا۔ تے ٹھیک اے جی، تہانوں جنونی شوقین نال ملاؤن لگے آں جناب۔ بگھیاڑی فیمیل جیہڑی میں لائی سیگی، ٹھیک، کھڑا ہو اٹھ کے، اوہنوں پھڑ۔ تے جیہڑی بگھیاڑی فیمیل لائی سی، بھائی اوہناں نے کہیا جی مینوں کوئی کتا دیو، جرمن شیفرڈ کتوری مینوں دیو جیہڑی جنگلے چ۔ میں، جرمن شیفرڈ تاں مہنگے آ، توں آہ لے لا، نالے تھوڑا جیہا تجربہ ہیگا تینوں پالن دا۔ میرے کول بھا جی کہندا پیسے ہے نہیں۔ میں، اسیں کیہڑا تیرے کول پیسے منگے، سانوں توں جیہڑی شے مرضی دے دے۔ میں تینوں شغلو شغلی کہیا، بیٹا سانوں ایداں کر، دو سپیکر تے اک MP3 دے دے، اسیں ایتھے لا کے گانے گونے سنیا کراں گے۔ اوہ بھائی جی سچی ایہناں دی کتے قسطاں دی دکان آ تے شامیں جا کے نا فوٹو کھچ لیا آندی اے ووفر دی۔ کہندا بھائی آہ چیک کرو جناب، ایہہ تہانوں پسند آ تے مینوں دے دیو تے کتوری تے تسیں لے لو۔ اسیں کہیا مذاق لگا، دوست آئے بیٹھے تے۔ اگلے دن بھائی جی شام ٹائم جدوں میں ویڈیو لائی 6 وجے، ایہنے کتے چینل کڈھیا، اوہ تہانوں دسدا کہ چینل ایہنے کداں کڈھیا ہیگا۔ تے جا کے بھائی جی نے اپنا ووفر لے کے تے اسیں ایتھے ویکسین پلا رہے چوچیاں نوں، اندر ایتھے پہنچ آیا۔ باقی گل تہانوں ایہہ دسے گا کداں ایہنے چینل کڈھیا، کداں ایہنے ویڈیو ویکھی۔ رہندا ایتھے قریب ای آ، مگر ایہنے چینل جدوں ویڈیو ویکھی نا، کہندا بھائی میں بھجدا ای آیا فیر، کتے بھائی ہونی کسے نوں دے ای نہ دین فیر۔ پہلے نام دس اپنا کی اے؟ احمد میرا نام اے، میں ایتھے کولے ای رہنا واں۔ اچھا۔ تے بھائی صاحب نے مینوں کہیا سیگا کہ کتی تہانوں ملے گی تاں تے جے کوئی ووفر شوفر لیاؤ گے۔ تے میں کہیا مذاق لگے، فیر میں لیا دیکھ کے نا چینل میں تے کڈھیا 197 دا کتیاں دا شوقین۔ اچھا، اچھا۔ نکل گیا ایہناں دا چینل۔ اچھا، سبسکرائب کیتے ہن کہ نہیں؟ سبسکرائب ہجے جا کے کراں گے فیر۔ اچھا، ہن اپنی ویڈیو ویکھیں گا، فیر کریں گا۔ ہاں جی۔ اچھا، تے فیر کتوری دی ویڈیو جدوں ویکھی، اودوں کی ہویا؟ میں کہیا ایہہ نکل جانی میرے ہتھوں، میں ٹائم نال لے آواں۔ فیر میں لے آیا ووفر چک کے۔ فیر بھائی صاحب نے مینوں کتوری پھڑا تی فیر۔ کتوری پھڑا تی نا، ٹھیک آ۔ راضی آ، خوش آ؟ ہاں جی۔ نئیں، سانبھی وی سوہنی آ، نہوائی دھوائی آ، صاف ستھری آ، دیکھ نا۔ ایہہ کن، دوسرا کن وی امید آ کہ ایہنے تھوڑے دناں تک کھڑا کر لینا ہیگا آ۔ سوہنی بنی ہیگی آ۔ تے احمد، زندگی چ پہلی دفعہ رکھیا کہ پہلے وی کدی رکھیا سی؟ پہلی واری رکھیا ہویا۔ ہیں؟ پہلی واری۔ پہلی وار رکھیا، تاں میں تینوں مشورہ دتا سیگا، جرمن شیفرڈ تیرے پچھے نظر وی آ رہیا ویڈیو دے وچ۔ ہاں جی۔ تے جے توں اینے مہنگے لئیں گا، تیرے کول پال نہ ہون، ٹھیک اے، بیمار ہو جان، کوئی مسئلہ بن جاوے، فیر بندے دا شوق خراب ہو جاندا۔ ہاں جی۔ ایہہ توں پالیں گا، تینوں تجربہ حاصل ہوئے گا، جوان کریں گا، کل نوں فیر توں جداں مرغیاں دا شوق کردا، نال تیرا ایہہ وی شوق چل جائے گا۔ جی۔ کہ نہیں؟ جی، بالکل۔ تے اج ادھر فیر ہتھ تے آ گیا جی کبوتر۔ تے ٹھیک آ، ہاں جی۔ راضی آ، خوش آ؟ ہاں جی۔ دعاواں دے سانوں فیر۔ اللہ پاک ایہناں دا کاروبار ایداں ای رکھے، چلدا رہوے۔ اچھا، کبوتر وی آ گیا بانہہ تے۔ ایہہ تے گجدا جاندا یار، ہے نا؟ ٹھیک اے، راضی احمد؟ ہاں جی۔ خوش آ؟ ہن جا کے چینل سبسکرائب کریں گا؟ کراں گا۔ یاراں بیلیاں نال شیئر کریں گا؟ ہاں جی۔ اوہنوں کہیں گا کہ سبسکرائب کرو بھائی the channel? ہاں جی بھائی۔ ٹھیک آ؟ ہاں جی۔ ہن اگلی واری جدوں نر لئیں گا، اودوں کی دئیں گا سانوں فیر؟ اودوں فیر ہن UPS دویں تے UPS لاؤنا سی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے نا؟ آہ بجلی جاندی آ، بڑا تنگ ہوندے، ٹھیک آ؟ ٹھیک۔ ہن تیرے کول UPS لاں گے۔ تے دوستو، کمنٹ کر کے دسیو جناب عالی، ایہہ جنونی جیہڑا شوقین تہانوں کیسا لگا؟ تے تہانوں سب توں پہلے ایہدی ووفر تے چیک کراواں ذرا۔ اسیں بڑی سیٹنگ کر کے بھائی اتے رکھی اے۔ ایہہ ایتھے اک سپیکر تے ووفر ادھر رکھی آ۔ آئیڈونک دا دتا جی ایہنے سانوں ماڈل، ایہہ 5800 روپے دی اے، تقریباً 6000 روپے دی اے۔ ایہہ ہیگی آ جی آئیڈونک دی انہینسڈ آڈیو بیس ٹاور تے ماڈل لکھیا سی ایہدا، 30 کر کے ماڈل the نام اے ایہدا۔ اوہ تھلے لکھیا اے میگا 30 پلس۔ تے کمنٹ لازمی کریو، دسیو اج دی ویڈیو کیسی لگی اے جناب۔ ایہہ سانوں ووفر دے کے گیا جی، ساڈے کول بگھیاڑی بچہ لے گیا۔